الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ آمنت باللہ صدق اللہ العظیم وصدق رسوله النبی الکریم الامین ونحن على ذلك لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلک واصحابک یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا نبی اللہ وعلى آلک واصحابک یا رحمت للعالمین۔ اللہ وحدہ لا شریک مولا دی حمد و ثنا تو بعد سونے پاک نبی دی بارگاہ دے اندر درود دا نظرانہ پیش کرن تو بعد سب سنی حنفی مسلمان بھراوو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مالک حقیقی دی بارگاہ دے وچوں دعا پنے ہیں، فریاد کرنے ہیں کہ مولا حق سچ بیان دی توفیق عطا فرمائے۔ سن سنا کے دین متین دے اوتے چلن اور عمل کرن دی مولا توفیق عطا فرما دے، کیونکہ سجنا سب کچھ رب دی توفیق دے نال، سب کچھ رب دی توفیق دے نالے، کیونکہ اساں دی اپنا رات اپنا ہزاراں مولوی سن دے بیٹھوں پڑھ دے بیٹھوں سب کچھ کریں دے بیٹھوں، لیکن جس وقت رب دی بارگاہ کی ڈوری چھکی ویندی ہے نا، قبول جس وقت ہوندی ہے، اس ویلے اللہ وحدہ لا شریک مولا انسان کو کیا تو کیا بنا چھوڑے۔ سبحان اللہ۔ کیونکہ کل میرا موضوع ہے قرآن دی قدر و قیمت، اج جتھوں وہ کل میں چھوڑے ہم اج میں اتھوں اگے جی میں صحابہ قرآن دی قدر قیمت کیتی ہے نا میں صحیح کو رساؤں۔ ہوں دیکھو جی میں حضور دے یاراں نے قرآن دی قدر و قیمت کیتی ہے، اسلام دی کیتی ہے، نبی سونے دی عزت تپاس رکھے، ایویں دنیا دا کوئی بندہ نہیں رکھ سکتا۔ ہوں دیکھو اتھے ذکر دی محفل ہے، یاد رکھا ہے پہلے جگہ اللہ قبول کریں دے اپنے ذکر دے واسطے تے بعد دے وچ اسباب پیدا کر چھوڑے۔ سبحان اللہ۔ پہلے اللہ قبول کریں دے بعد اسباب پیدا کر چھوڑیں دے، بلا او ہستیاں دیکھو بلال حبشی سرکار علامہ اقبال رحمۃ اللہ تعالی علیہ نے فرمایا کہ بلال یہ کس کا فیض عام ہے، رومی فنا ہوا اور حبشی کو دوام ہے۔ اقبال پوچھ دے حضرت بلال کنو کہ ایک کیدا فیض ہے جیرا نہ تیرے کول پیسہ ہے نہ تیرے کول دھن دولت ہے، بلال تیرے کول کچھ بھی نہ ہے لیکن ہر پاسے بلال بلال ہو گیا۔ میں ہوں مرکات شرح مشکات کی حدیث پاک پڑھنے لگا تو پتہ چلتی بلال کیویں ہویا۔ سونا پاک نبی معراج دے گیا ودے تے سونا پاک نبی کیا اتھے حضرت بلال حبشی سرکار دے پیراں دی آواز سن دے، توجہ کرائے بلا واپسی جو واپسی ولے تے سونے پاک نبی پوچھے بلال کیڑا عمل کرے نے جیڑا میں اپنے کنوں اگے اگے جنت دے وچ تیرے پیراں دی آواز سن۔ سبحان اللہ۔ ہاں یار 5 وقت نماز فرض ہے سب دے، منے کوئی نہ منے وہ بھی ایسا ہے، 5 وقت فرض ہے، لیکن بلال حبشی یہ نہیں آکھیا میں 5 وقت نماز پڑھدا میں اے با عمل او با نہ، آپ نے فرمایا میں صرف تحیۃ الوضو پڑھنا۔ تحیۃ الوضو ہو آدن کے بندہ وضو کر دے مسجد آوے علی آزاد سکے نہ ہوئیں تے 2 رکعت نماز نفل پڑھے۔ آپ فرمایا کہ میں ایو تحیۃ الوضو دی پابندی کیتی ہے تے سونے پاک نبی نے ہوں دے قدماں دی آواز جنت تے سنی۔ آپ کول کوئی پیسہ نہ ایک قرآن دے قدردان ہن، قرآن دے۔ اور میرا میاں محمد بخش شرک پوری رحمت اللہ تعالی علیہ آپ فرمائیں بلال جس وقت ایمان گھن آیا نا
تو پٹھا کر کے امیہ بن خلف نے لٹا دیتا، اتنے پتھر بھی پایا، زبان دے اتنے سیخاں بھی لائیاں اور ہتھاں وچ میخاں بھی ٹھوک دتیاں اور جسم کو لٹا دیتا گیا ریت تپدی دے اتنے، لیکن ولا بھی احد دی آواز نہ چھوڑی، اسلام نہ چھوڑیا، ایمان نہ چھوڑیا، کیونکہ اصلی لذت انہاں کو مل چکی ہے۔ اصلی لذت جو نصیب تھی ہے نا، علامہ اقبال رحمت اللہ علیہ فرمینے کہ جس تم انسان کو اسلام دی اصلی لذت مل ونے نا، عرش تے فرش رشتہ دار تے غیر تے اپنے جہے بھی تانے مارن، عرش تے فرش بھی تانے مارے پر وہ ماسا بھی اپنے رب دے دین تو نہیں ہٹتا۔ تانے مارن والی دنیا ہوئے پر اپنے رب دے دین تو نہیں ہٹتا۔ ہن سن توجہ دے نال کہ ہن پہلی قدر کرن والی جڑی ہستی ہے قرآن دی اور پہلی قدر کرن والی ہستی اسلام دی، او حضرت سیدنا صدیق اکبر سرکار ہے۔ سبحان اللہ سبحان ہن اللہ۔ سنائے آپ سرکار نے کیویں ہن ایک سارے کول 30 سپارے پورے آ گئے کہ نہیں آئے؟ اس ویلے تھوڑا قرآن اتریا ہا، اے یاد رکھائے دین اسلام دی کوئی گال دل وچ گھر کر ونے نہ صحیح، ول بندہ غلط جو کریندا پیا ہوندے ول ملامت کریں دی، کیا کریں دی صحیح؟ ملامت کریں دی، بندہ اپنے آپ کو ملامت کریں دے، بندے دا من دل ملامت کریں دے، وے دیکھتا صحیح دین کیویں تو کیویں ٹردا کریں، دین کیویں تو کیویں ٹردا کریں، جتن دین دی دل وچ گل ایک سنت پائے ونے نا صحیح، مصطفیٰ پاک دی ایک سنت پائے ونے او بندے دے دل کو ملامت کریں دی۔ ہن سن ذرا توجہ دے نال، کل میں اپنا بیان جتوں چھوڑا ہم سیدنا صدیق اکبر سرکار رضی اللہ تعالی عنہ، انہاں دے بارے ابن ماجہ شریف کے اندر حدیث ہیں، میرے پاک محبوب نے ارشاد فرمائے میرے صحابی انہاں صحابیاں دے میرے اتے احسان ہیں، علی پاک دا میرے اتے احسان ہے، عثمان غنی نے میرے دین واسطے پیسے نچھاور کیتے، حضرت عمر پاک نے پیسے نچھاور کیتے، اپنی جان بھی نچھاور کیتی ہے، انہاں سب دے احسان ہیں، پر صدیق جڑا ہے اندے اتنے احسان ہیں کہ میں محمد نہیں لہا سکا، کل قیامت والے دیواراں خود خدا لے۔ سبحان اللہ۔ صدیق اکبر سرکار کیا فرمایا میرے پاک محبوب نے، میں احسان صدیق تے نہیں لہا سکا، کل قیامت والی دیواراں خود خدا۔ کل مولوی صاحب جی میں آدھا پیا گال ہوں دی سچی ہے، یاد آ کے عمر ادھا مال چاہے صدیق دیواراں تے ہاتھ مریندا ودے سوئی بھی گلیندا ودے حضور دی بارگاہ وچ۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ قرآن دا پہلا قدردان، جڑ ویلے قرآن جناب اعلی سینے وچ آیا ہے، حالی کچھ آیاتاں دے کچھ سپارے آئے او ول سمجھ نہیں دیندے، او سمجھ نہیں دیندے۔ آپ جناب اعلی جس وقت آپ جناب اعلی اپنے گھر وچ بیٹھن قرآن دا ذکر ہے، آپ مکے دی دہلیز وچ آ گئے ولا بھی قرآن دا ذکر ہے، لیکن سجنا جس وقت کافراں نے دیکھا کہ ہناں دے ہی بندے، ہناں دے بچے، ہناں دے عورتاں قرآن سن دین دل ڈول قرآن سن دین دل ڈول ویندے، تو ولا انہاں کیا کہ انہاں آگے صدیق تو اتنے نہیں رہ سکتا، آپ آگے یار کوئی گال نہیں، سہ دنیا سہ رہن دی جگہ، او جی میں کل میں دسیام ایک وطنی بھی، ایک مالی بھی، ایک جانی بھی، ایک عزتی بھی، یہ سب چیزاں حسین نے قربان کر چھوڑی ہیں۔ حسین پاک دی گال کرنی کوئی سکھی گال کہنے وے، اے کربلا دا واقعہ بیان کرنا کوئی سکھی، آپ نے تن من دھن جس دین تو لٹا چھوڑے وہ کوئی عام شے کہنے وے۔ میں ہن قرآن دی پہلی آیت پڑھی ہے نا، اللہ پاک نے ارشاد فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم، اللہ پاک نے ارشاد فرمایا میں مومنہ کنو خرید گدم، میں مومنہ کنو خرید گدم، یا اللہ کیا خریدی؟ اللہ پاک نے ارشاد فرمایا میں جان بھی انہاں کنو خرید گدم، مال بھی خرید گدم۔ ہن جان بھی خرید گدی، مال بھی خرید گدے، یا اللہ انہاں کو کیا عطا کیتی؟ اللہ پاک نے ارشاد فرمایا ان لہم الجنہ، میں انہاں کو ہی نہ دو چیزاں دے بدلے جنت عطا کی دی۔ آئے یاد رکھ جرا مسجد تو جمعہ پڑھن وے نہیں نا تے 10 روپے کٹ دینی، تیرے 10 نال جنت نہیں ملدی، ایتھے مال خرچ تھینن۔ او پوچھ حضرت سیدہ خدیجہ الکبریٰ نبی پاک سرکار دی پہلی بیوی، آپ نے سارا مال لٹا دیتا اس دین دے اوپر، صدیق اکبر سرکار نے سارا مال لٹا دیتے، بعد دے اندر رب دے بھی پسندیدہ بنے، محبوب دے بھی پسندیدہ بنے۔ ایویں نہیں جان بھی منگ دے، اسلام جان بھی منگ دے، کیونکہ اسلام قربانی منگ دے۔ سویرے اذان تھیندی ہے تے پتہ ہے اج اکس تے مہینے چل دے پین،
ہاں اکاستے نہیں چلتے پین حبس ہوندی ہے سویرے سویرے رات ساری ایویں گزردی ہے مچھر جڑا ہے اپنا کمب کیتی رکھ دے نیند نہیں آندی سویرے سویرے جو ٹھڈی آواز چلدی ہے اڈو موذن دی آواز آندی ہے ولا امتحان آندے بھئی آندے یا نہیں آندا آندے یا نہیں آندا تے قوم جیڑی خانہ سرداراں دا صرف ایک نوکر جو آدے نا 2 ٹکے دا سڈن واسطے تے قوم بھجی کھڑی ہے رب دا جرکم سڈ آندے نہیں ویندی رب غضب فرمے دے رب غضب فرمے دے ہن سمجھ آئیے کہ دین جناب اعلیٰ جان بھی منگدا ہے مال بھی منگدا ہے اس دے بدلے جزا جنت ملدی ہے ہن دس 2 چیزاں دے بدلے جنت ملدی ہے جنت دین دی بھی ولے کہ جن دے بدلے اے 2 چیزاں دے بدلے جزا جنت دی بھی تو ہوں اسلام دی قدر کیا ہوتی صدیق اکبر سرکار کو آکھیا گیا ایتھے نہیں رہ سکدے آ فرمایا ٹھیک ہے اللہ بیلی چیل چھٹی اساں ویندے پئے آپ جناب اعلیٰ حبشہ دی طرف ہجرت کرن پئے آپ جناب اعلیٰ مکے دی دہلیز تو باہر چلے گئے شہر تو باہر چلے گئے اور جناب اعلیٰ ملک شام دے وچ حبشہ دے وچ رہن والا ایک شخص ابن دغنہ آپ دا تعلق والا ہے آپ دی سخاوت تے شہرت بھی انہیں سنی ہوئی ہے آپ دا غریباں دے نال پیار بھی سنیا ہویا وہ آکھن لگا ابو بکر کدے ویندا پئی آکھیا یار ساکو اپنے دین اسلام دی گال نہیں کرن دیندے میں ہجرت کر کے چلا ویندا انہیں آکھیا جل میں اپنی ضمانت وچ تے کو رکھے نا امان وچ تے کو رکھے نا آ گئے کافراں کو آکھیا کافرو اے گال میں ہے اے صدیق جڑا نا ایتھے ہی راسی یار بڑا چنگا بندہ ہے غریباں دے کام آونا لے اے کام آونا لے کام دیکھو کیویں آندے ہن سنی توجہ دے نال جس ویلے صدیق کا وصال ہو گیا نا تے آپ اما عائشہ صدیقہ دے کول گئے عمر فاروق آکھن لگے صدیق جتنے بھی کم کریں دا ہاں میں سارے ہو کریں نا آپ فرمائے صدیق میرے کو حلوہ بنا دے ویندا ہاں ہی پہاڑی دے پر ٹپ ویندا ہاں اللہ جانے کی کو کھویندا ہاں یا کی کو نہ کھویندا ہاں تے عمر سہی آکھیا میرے کو بنا دے تے اوتھے گئے کیا ڈٹھے نے ایک کافر ہے مسلمان نہیں کافر ہے او برس دی بیماری دے وچ مبتلا ہے ہتھاں کنوں فارق پیراں کنوں فارق اکھیں کنوں متھاج صرف زبان چلدی ہوندی تے جسم میں لوتھڑا بنیا تے پے تھیا تے حضرت سیدنا عمر فاروق جس وقت اتنے پہنچن نا آپ نے حلوہ کو مطلب کہ چمچ دے اتنے رکھ دے کھوایا جو بڑ بناون پائے گئے تتا حلوہ بڑ بناون پائے گئے او کچھ آکھن پائے گئے تو میرا منہ ساڑ دیتی کیا کیتی میرے نال بھلا اے آکھ کے ول رومن پائے گئے آکھن لگے کہ ابو بکر دا لگ دے وصال تھی ابو بکر دا وصال ہو گئے تے عمر سے پوچھے میں نہ کھڑکار کتم نہ کچھ کتم تے کو کیویں پتہ چل گئے نہ الایا وہ آکھے گال اے ابو بکر وہ جڑا اپنے منہ ٹھڈا کر دے ول میں کو کھویندا ابو بکر ٹھڈا کر دے میں کو کھویندا ہا تے او تے ایویں جو میرے منہ وچ دے دتے میرا منہ ساڑ دتی میں کو پتہ چل گیا وہ ٹر گیا تے اے عمر ابو بکر ورگا نہیں ہویا تے ابو بکر صدیق سرکار آپ جناب اعلیٰ جس وقت واپس آئے رات کا وقت ہویا امنا ہو گئی گال کہ ہن قرآن نہیں پڑھنا کیونکہ انہاں دی شرط ہے یہ قرآن پڑھ دے سارے بندیاں دے ایمان ڈول وینن لہذا یہ قرآن نہ پڑھے اے رہ سکدے آپ رات تا ستے پین ول عشق اور دروازہ کھڑکایا کہ صدیق رب نال یاری اون دے محبوب نال یاری اگے جنت تیرے واسطے منتظر ہے اور تو ستا پیا کیونکہ عشق دی گال اپنی ہوندی ہے عشق دی گال اپنی ہوندی ہے کیونکہ عشق جیری ہے نا صحیح وہ کہیں تم سولی تے چڑھا رہندا ہوندے لیکن آدھے اف نہ کری نہ تم ماریا ویسے وہ کیا ہے اے ایویں آرا رکھوا دے صحیح ایویں کٹوا دے دو ٹکڑے کروا دے تے حکم کیا ہوندے اتو پرو سی نہ کری سی کریں دا پے امتحان وچ ناکام تھی اے عشق ہے کہ ہن باپ 95 سال بعد اللہ پوتر عطا کیتے تے رکھوائی کھڑے او گردن دے اوتے خنجر اکھیں بھی بدھیاں ہوئی ہیں پتر نوجوان ہے اتنی عمرہ بعد ملے لیکن کیا آکھے کہ امتحان پورا کرنے اے عشق تے اے دین دی جس وقت خواجہ صاحب فرمینن کہ جتم اللہ تے کو نبی سونے دی یا رب دی جتم تے کو عشق دی چاٹ لگ گئی نا تو نہ ای جہان دا ہی نہ ول اگلے جہان دا عشق دی اور حضرت سیدنا صدیق اکبر رات تا ستے ہوئے وہ عشق آ گیا دروازہ کھڑکایا صدیق خیر ستا پئی بھلا آپ جناب اعلیٰ اٹھ کھڑے
ول قرآن دی زور و زور نال تلاوت شروع کر دیتی بلا عورتاں ارد گرد سنان والیاں بچے ارد گرد سنان والے انہاں رات تے بسترے سٹ دیتے ولا دیواراں نال لگ گئے کیونکہ قرآن دا ایک ہی فیصلہ ہی بھی وہ آدھے فقیرہ میں کو بیان کر چھوڑ اگاں دل وچ جا میں آپ بنا دی قرآن کیا آدھے سہیں با فقیرہ تیرا کام ہے بیان کرنا اگاں جا بڑھاونا ساڈا کام ہے تے ایویں یہ کہ اللہ دے نیک ہستیاں جس وقت بھی انہاں قرآن بیان کیتے ہن ایک عالم تے فقیر وچ بڑا فرق ہی عالم ساری زندگی بندے دی زبان سدھی کرن دے لا رہندی فقیر جیڑا ہے او بندے دا دل سیدھا کرن دے لا رہندے کہ مت کوئی ایسا کام تھیوے تے رب دی بارگاہ دے اندر روندا ونے عالم صرف فقط او کو آدے اے جملہ نہ بولی اے کفری وی اے نہ کری اے کفری وی لیکن ولی جڑے ہن او دلاں دے ارادے کو جان دین او پھیری رکھ دین ہن ایک عالماں نے وڈیاں وڈیاں کتاباں لکھیاں بخاری شریف دیاں 50 تو تے شرح لکھیں قرآن دیاں وڈیاں وڈیاں تفسیراں لکھیں لیکن ایک جگہ دے اوتے جتھے اللہ دا ولی کم کر دے گئے ول صدیاں جڑیاں نو اسلام وچ رہ گئی صدیاں جڑیاں بدبخت نہیں بنیاں کافراں دے اے جنو کو ولی نگاہ کر دے کلمہ پڑھا چھڑیندا آج ایک 19واں سپارہ گواہی بھی 19واں سپارہ گواہی بھی تو پڑھ 19واں سپارہ او دے اندر واضح ذکر بھی کہ آصف بن برخیہ حضرت سلمان علیہ السلام دا وزیر ہا سلمان علیہ السلام نے فرمایا کہ ملکہ بلقیس جریے 3 میل دورو امدی پئی ہے یعنی امدی دور تو پئی ہے 3 میل دا فاصلہ رہ گئے جے دے دا مہمان ہوئے او دے دی اون دی میزبانی کیتی ویندی ہے او ملکہ ہے او دا لشکر اساڈے لشکر تو بہت بڑا وڈا ہے او بہت بڑے بڑے علاقے دی ملکہ ہے لہذا او دے واسطے بڑا اہتمام کیتا ونے او جس وقت اپنی سلطنت جو ٹری آئی انہیں جناب اعلیٰ کیا کیتا 12 کمرے بنوائے کمرے دے وچ کمرہ انہیں اپنا کئی ٹن دے حساب دے نال ایک تخت رکھیا ہویا اتھے پہرے دار تے باہروں دروازے بند تے اتھے حضرت سیدنا سلیمان علیہ السلام فرمایا ہے کوئی جرا ہوندا تخت چاہے قرآن پڑھو قرآن دیکھو تساں ہے کوئی ہوندا تخت چاہے تے جناب اعلیٰ اتھے اللہ نے قرآن دے اندر ارشاد فرمایا قال عفریت من الجن انا آتی کبھی قبل ان تقوم من مقامک وانی علیہ لقوی امین اتھائیں بیٹا ہا ایک عفریت جن انہیں آکھیا میں چاہمدا سلیمان علیہ السلام فرمایا چوکھی دیر چاہ سے آکھیا حضور جینجا تک تو ادی محفل ختم تھی دیئے علماء فرمینن آپ تی محفل 4 گھنٹے لگ دیئے وہاں کے 4 گھنٹے اندر وچ میں چاہ دے آوے ساں آپ فرمایا نا انہیں حالکہ آکھیا وانی علیہ لقوی امین قوی دا معنی ہے طاقت وہ آکھے میں طاقت رکھے نہ چاہ دیا من دی امین وہ آکھے میں امانت دار بھی ہاں ہوں تخت دے نال جوہرات لگے ہوئے ہیں سونا لگے ہوئے ہے ہیرے لگے ہوئے ہیں او بھی نہ میں پٹے سا اون دے وچ خیانت نہ کرے سا میں چاہمدا 1000 میل دور تخت رکھیا آتیا آج سلیمان علیہ السلام فرمایا یار ایرا ڈھلا بندہ سا کو ضرورت کہیں آ فرمایا اتنی دیر نال چاہن والا بندہ ضرورت کہیں اتھیں آصف بن برخی آپ تا وزیر بیٹھا قال الذي عنده علم من الكتاب کہ اللہ نے فرمایا اتھے بیٹھا ایک او بندہ جرا زبور دا کچھ علم رکھنا لا کیونکہ 3 کتاب انبیاء آسمانی تورات زبور انجیل انہاں کو کوئی حفظ نہ کر سکتا سوائے نبیاں تو صرف قرآن ہے جرا ہی کو حفظ کر کیونکہ رب دا کلام ہے کوئی عام گال نہ سبحان اللہ انہاں کو کوئی حفظ نہ کر سکتا صرف قرآن کو ای کتاب دا تھوڑا علم رکھن والا ہا تے انہیں آکھیا حضور میں چاہمدا قال الذي عنده علم من الكتاب انا آتيك قبل ان يرتد اليك طرفك وہاں کہ میں چاہمدا سلمان پاک فرمائے چوکھی دیر وچ آکھن لگا حضور اے پلکاں چھپکن تو پہلے جا سبحان اللہ قرآن پڑھو اللہ دا قرآن ہے اے کوئی واقعہ کہنا ہے متا سمجھائے واقعہ ہے قرآن ہی ویکھ پڑھو کہ اے انہاں دی شان ہے جڑے نبی دی بارگاہ بیٹھے ہون سبحان اللہ نبی دی بارگاہ جڑے بیٹھے ہونن پڑھیا نہیں تساں سنیا نہیں حضرت سیدنا عمر فاروق حضور دے ممبر دے بیٹھن تے حضرت ساریہ صحابی رسول جنگ لڑدے پین 1 مہینہ پیدل دی مسافت ہے تے آپ اتھائی فرمینن یا ساریۃ الجبل کہ اے ساریہ پہاڑ دی اوٹ گھنو ایک دیا پیچھو لشکر ہے جرا تو دے اوتے حملہ پیا کریں دے عمر بیٹھے تیا 1 مہینے دی مسافت ہے اتھوں دسیندا بیٹھے سکھیندا بیٹھے صحابیاں کو جنگ لڑان دے طریقے سبحان اللہ حضرت عبداللہ ابن عمر خود پتر عبداللہ ابن عباس
حضرت عباس حضور دے چاچے دا پتر قرآن دا پہلا مفسر انہاں سنیا انہاں آکھیا عمر یا درس دیندا بیٹا حضور دی حدیث سنیندا بیٹا یا صحابی کو سدن پائے گیا او تا بڑا دور ہے جتم صحابی واپس والا ہے پوچھیا ہے کہ اے صحابی تائیں آواز سنی آ فرمایا ایویں لگدا ہے عمر میرے کندھے نال کھڑے سبحان اللہ اے ایک جنتی وی حضور فرمائے جیرا ایک آ فرمایا کہ 40 جنتی جتھوں تک دیکھ سکدن میں محمد ہوں کنو اگاں دیکھ سکدن تے اے دس ایک جنتی ہے ایک اے مہینے دی مسافت تو دے دا تو پورے اگے 40 جنتی لا تیری دنیا چھوٹی محمد مصطفیٰ دی نگاہ سبحان اللہ ہن سن سجنا صدیق اکبر سرکار والا قرآن دی تلاوت شروع کر دیتی آخر کیا ہویا لوگاں زدو کو کیتا ماریا حالت ایسی ہو گئی رشتہ دار چھڑوا گئے حالت ایسی ہو گئی چہرہ دیکھن دا نہ بچنا بڑا مشکل ہا ابا کافر ہے اما بھی حالی کافر ہے اما آپ بھی مسلمان ہو گئی ہے بعد ابا بھی صدیق اکبر دا مسلمان ہو گیا ہا بعد لیکن گالے حالی کافر ہیں تے انہاں جس وقت آپ کو ہوش آئے نا تے انہاں پوچھے صدیق تو کیویں آپ فرمایا میں کو چھوڑو اے دسو میرے پاک نبی کیسے ہیں کئی دیواراں تو بعد ہوش آئے پہلے اے ہے قدر نبی پاک سرکار دی تے اسلام دی ہر ویلے وقت تے اندر ہر حال دے اندر آپ نے خیر اسلام دی منی اور اسلام ایسے عزتاں عطا کیتی ہیں ایسے عزتاں جس وقت آپ تا جنازہ چویا مدینے دیاں گلیاں چوں گھمدا ہویا اے پڑھو تاریخاں رکھیں کوئی جھوٹی گال کہنی جس وقت صدیق تا جنازہ چاہ دے گئے حضور دے دروازے تو آپ دی وصیت ہے کہ آواز روائے اندرو آواز آوے اجازت ملے خود صحیح کنو اجازت ملے تو صحیح نال دفن کر دیوائے ورنہ جنت البقیع کتھائیں بھی دفن کر دیوائے جس وقت آپ گئے اتھے دروازے تے آواز دیتی صحابہ نے کہ سونا تہاڈا یار آ گئے تہاڈا یار آ گئے تہاڈا یار او جرا غار دا یار ہا او یار آ گئے اندرو آواز آئی یا حبیبی الالحبیب یار کو یار نہ لٹا دے سبحان اللہ دروازہ بھی اپنے آپ کھلیا کتاباں گواہ ہیں نا اپنی گال تے ہے کہنا میں کوڑ مار کے تہاڈے کولوں ویلاں وصول کرن نہیں آیا میں خود ہی دے خلاف ہاں کیونکہ سارا اپنا حکم ہے جس وقت بلا لوگاں کولوں پیسہ گنن دی کیا ضرورت ہے ٹھیک ہے یار کو یار نہ لٹا دو اسلام دی قدر جو کیتی ہے ہن میرے پاک محبوب نے ارشاد فرمایا کل قیامت والی دیواراں میں اٹھساں میرے نال پہلے صدیق سبحان اللہ بلا میں عمر کو اٹھے ساں بلا حضور فرمایا کہ جبریل آسی جس وقت اٹھسوں دا سا اس ویلے میں جبریل کنو پہلے پوچھساں جبریل میری امت کو کتے چھوڑائیں میری امت کو تو کتے چھوڑائیں تے آپ فرمایا اس وقت حشر نشر دا سلسلہ شروع کی تھی اے پہلے نمبر دے حاوی صدیق قرآن دا قدر دا اگے سنن ذرا توجہ دے نال دوجھا واقعہ رومیاں دے نال عمر فاروق دے اندر جنگ شروع ہوئی ہے تے جناب اعلی رومیاں دے جڑے فوجی ہن انہاں دی تعداد زیادہ آئی انہاں نے جناب اعلی عمر فاروق تے لشکر دے وچوں ایک حضرت سیدنا عبداللہ بن حذیفہ بن یمان حضرت سیدنا حذیفہ بن یمان دے پتر صحابی رسول دے پتر صحابی حضرت عبداللہ پاک بھی پکڑے گئے قیدی ہو گئے اور جناب اعلی کچھ دیگر ساتھی بھی قیدی ہو گئے جس وقت جناب اعلی اس بادشاہ دے کول کسرا بادشاہ دے کول آپ کو گھن گئے عیسائی بادشاہ دے کول عیسائی آکھن لگا عبداللہ تو نبی پاک سرکار دے یاراں وچوں ہیں مسلمانہ دے نبی دے یاراں وچوں ہیں اگر تو صرف والا میں میرے پاسے میں ساری مکے مدینے دی شاہی وی تے کو دیساں اپنی ادھی شاہی وی تے کو دیساں کسرا دا بہت بڑا بادشاہ بہت بڑا بادشاہ وہاں کے ادھی میں اپنی دیساں ساری او تے کو ولا دیساں صرف تو والا آ فرمایا نہ اے نہیں ہو سکدا اساں سرکار دا دامن نہیں چھوڑ سکتے آج اساں جڑے دین کو کانڈ کیتی بیٹھو نا سی اساں دے اوتے او پچھو دیکھو خون دتے پائیں چھوٹے چھوٹے بچے بھی دے چھوڑیں انہاں غرض نہیں رکھی کہ سارے پچھو بیویاں دا کیا بنسی سارے گھر والیاں دا سارے ماں باپ دا کیا بنسی سارے کیا بنسی سارے پچھو بچیاں دا لیکن نہ او کیا جڑے اصحاب صفہ ہن نا سی جنگ جس وقت ہویا ساریاں کنو اگو ٹپے مریں دے چھالا مریں دے ساریاں کنو اگو حضور دے اوتے جان نچھاور کرے صحابہ کئی 70 صحابہ ہن
جیرے اصحاب صفا دا چبوترا حالی تک مشہور ہے، جیرے گھر بار سب کچھ چھوڑ کے اتھائیں آگے آباد ہویاں، کوئی کچھ دے وے ہاں تا کھا گنے نہ دے وے تا بکھیں پیٹی، صرف حضور دا دیدار کرنے یا دین سننے، بیا انہاں دا کوئی کم نہ ہوتا۔ جندہ وچوں حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ بھی سرکار آپ بھی موجود ہیں۔ ہون سن سجنا، سلمان فارسی کو پوچھا گیا تیرا ابا کون ہے؟ آپ فرمایا میرا ابا اسلام ہے۔ پوچھا گیا تیری اماں کون ہے؟ آپ فرمایا میری اماں بھی اسلام ہے۔ حضور سنیا کہ اتنی اسلام نال محبت، ابا بھی اسلام ہے اماں بھی اسلام ہے، تا اس ویلے حضور فرمایا سلمان منی اہل البیت، سلمان میری اہل بیت۔ ایک قربانی ہیں صحیح کچھ نہ ہا کول دنیا جہان دا، اج تو میں ہونا دا ذکر کس واسطے کریں دے بیٹھے ہیں کہ انہاں کو اسلام نال جتنی زیادہ محبت ہے اللہ شان بھی اتنی چوکی عطا کی، اللہ اتنی شان بھی زیادہ عطا کی تھی۔ ہن حضرت عبداللہ بن حذیفہ بن یمان صحابی رسول دا پتر صحابی پکڑیا گیا، انہیں جناب اعلی کسرا بادشاہ نے آکھیا تو سب کو چھوڑ دے قرآن دین اسلام، میں تے کو بادشاہی عطا کرے ساں۔ آپ سرکار نے فرمایا جو کچھ ہو سکتا ہی کر، پر اساں اسلام دا دامن نہیں چھوڑنا۔ ہن ہویا جناب اعلی کیا، انہیں آکھیا تیل دا کڑھا گرم کیتا ونے، جس وقت گرم ہو گیا آپ نے آنکھی دے سامنے ترائے صحابیاں کو اور صحابی دے بیٹیاں کو اور زندہ جناب اعلی انہاں وچ سٹ دتا گیا۔ انہاں آکھیا جس وقت انہاں کو سٹے سو متا ایندا دل تھوڑا ہولا تھی وے، متا محبت ختم ہوے دین دی۔ میں تے کو دسائیں سجنا جس وقت دین اندر راسخ تھی ویندے نا ول عرش فرش جو تانے مرے نن بندہ اسلام تو ہٹتا نہیں، اسلام تو ہٹتا نہیں، بھاویں جو مرضی ہو ونے، بچے سامنے کو ہیج ونن والا اسلام تو بندہ ہٹتا نہیں، کیونکہ وہ راسخ ہو گئے اندر، انہیں بوٹی بنا کے دیے اندیاں جڑاں اندر مضبوط ہو گئی ہیں۔ اساں اسلام دے اتو بھی کہنے سے گزرے، سارے سر دے اتو ہی اسلام نہیں گزریا۔ علامہ اقبال فرمایا کہ میں ڈرداں جس وقت لا الہ الا پڑھداں، کیونکہ میرے کو پتہ ہے جس وقت میں کلمہ پڑھساں کتنے مصیبتاں میرا انتظار پہ کریں۔ حضور دی حدیث ہے مرکات وچ میرے پاک محبوب نے ارشاد فرمایا میرے غلاموں اے دساؤ سب تو زیادہ ستایا کون گئے؟ صحابہ نے عرض کی تھی اللہ عالم و رسول، یا رب جان دے یا اوندا محبوب جان دے، لیکن میرے پاک نبی دی بات ہے سونا آسانی سے جان دے کیرا سب تو زیادہ ستایا ویندے؟ آپ فرمایا جرا دین دے زیادہ قریب ہوندے، تو آج زیادہ قریب تھی تو مسجد آتے کو کہی ہے کہ واہ ودا مسیح تر بن گئے، ودا مسیح تر بن گئی، تو داڑھی رکھ گئے تے کو لوگ قوم گالی کرے سی، واہ وڈی داڑھی رکھی ودی ایڈو جرا کم تو کی کرنی، ٹھیک ہے تو کم کوئی سیدھا کر، حاجی بانا تو کوئی کام سیدھا کر۔ یہ قوم جنہ کو دین دی تساں تبلیغ دے سو وہی تو گو تو کفر وچ چکے سن، وہ بھی خدا دی لعنت وچ چکے سن۔ ہن آخرے تو کہیں کو یار گانا نہ سن، اے لعنت بھی ٹھیک ہے سن بیٹھا تھا وہی رضامند ہے، ٹھیک ہے روک دیتی ہے کم غلط ہے وہ تیری کچھی پائے گا۔ آج دیکھو ہر بندے دے کول ہر ہزاراں چیزاں بھریاں ودین، کہیں دا واسطے نہیں چلدا، کم سے کم یار روک تا دتا ونی۔ ہن دیکھو ہر کم واسطے بندیاں دے کول اہتمام ہے، لیکن بے غیرتی تے بے حیائی۔ یار میرے کو ایک بڑا افسوس لگدے، میں گال سنا دے میں صحابی دی شہادت سنے نا کہ جڑے طبقہ ہے نا صحیح مولویاں کنو ہٹ کے عام عوام دا، کہیں مولوی کنو سنے بھئی کل خانی حرام ہے تو وہ کسی بابا میرا مولوی میرا امام صاحب آدھے میں کل خانی نہیں کھاندا، 11ویں دے ختم دے نہیں ویندا، قبر تو اتے اذان نہیں دیندا، کل خان جنازے تو بعد دعا نہیں منگدا۔ لیکن اگر وہ بندہ جندا مثال کے طور تے میرا ابا مر ونے، میں دا الحمدللہ دعا دا بعد کہلاں، کیونکہ میں اپنے واسطے کوئی رب کو پیسے تھوڑے منگنے، میں اپنے پیو دی بخشش دی دعا منگنی، وہ آدھے جیرے ٹم منگ، میں اپنے ابے دی بخشش دی دعا منگنی ہے، وہ آدھے جیرے ٹم مرضی منگ، 5 وقت نماز پڑھ دو کہنے وے آدھے ربنا اغفر لی والی والدیا، اللہ میری بخشش فرما میرے اماں ابے دی بھی بخشش، تو نفلاں پڑھ دی وچ آدھا بیٹی، بھاویں تیرا ابے نال تنازع بھی ہے کہ ابے میرے کو زمین کھس بھی دی ہے، لیکن ولا یاد آ بیٹی ربنا اغفر لی والی والدیا، ربنا اغفر لی والی والدیا۔ یار یہ کل خانیاں تے انہاں چیزاں تے لوگ مسئلہ ہے، لیکن اگر وہ بندہ عطا اللہ کو صدوا گنے کہیں وہ بھی جری ٹریکٹر رنا ودین تے نچن ٹپن والے انہاں کو صدوا گنے بلا سارے کٹھے ہونے
سارے والا اس وقت کل خانی کہنی یاد حالانکہ کل خانی دے وچ قرآن پڑھیا میں تے عبادت والی شے ہے عبادت والی شے ہے ہن عبادت والی شے وچ اختلاف ہے تے کنجر پنے والی شے وچ اتفاق ہے کٹھے ہو سن بالکل اس اچھا دیکھو ولیمے والی شے این کا نہ کہن اوے تو وہابی اٹھی ون تو مرے مردار تو دیوبندی اٹھی ون تو شیعہ اٹھی ون کہن ایویں کٹھے ہو سن لیکن دلے پنے والا کام آسی تا او دے کٹھے تے اگر عبادت والی چیزاں آسن سادہ پیو دادا نہ کریں دا اساں کیوں کریں اساں تو نہیں کرنے نا اساں بالکل نہیں کرنے سادہ پیو دادا نہ کریں بار گئے پریشان نہ تھی واہے اے گال نہیں کیونکہ کرنے پونن اساں ڈاڈے مجبور ہیں عبادات وچ جیڑیاں چیزاں ہیں نا اتھے تو بہے اللہ پاک تے کو فائدہ عطا کرے سیا لیکن جنیاں خدا دی لعنت والیاں چیزاں ہیں ہوں دے کن بچ کیونکہ آج ایسے گانے فاحشات تھے ودن نا انہاں دے اندر اتنے کفریات ہیں ایک لقمہ سن گنن دے نال بندہ ایمان خارج تھی اس واسطے ہن تے کو شہادت سناواں والا ہوں تو بعد بندیاں دے منہ جے رہنا ماشاءاللہ اس وقت سبحان تھی دے رہنا درود پاک پڑھ گن والصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ حضرت عبداللہ بن حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ صحابی پاک دے جناب اعلیٰ سامنے سٹے گئے آپ دے دل کو کچھ بھی نہ ہویا انہیں آکھیا یار بندہ منے دا نہیں کسرا نے آکھیا بادشاہ لہذا ہی کو بھی تساں تونے سٹ دے تساں ہی کو کڑھا دے اندر جس وقت آپ کو قریب گھن گئے آپ تے اکھاں وچ آنسو آ گئے آپ تے اکھاں وچ آنسو آ گئے تو وہ جڑے پکڑی وینے ہیں نا تے او ول گھننا ہے بادشاہ دے کول بادشاہ کو آکھن لگے رومن پے گئے لگدے ہی دا دل موم تھی گئی یہ رومن پے گئے لگدے ہی دا دل موم تھی گئی لیکن نہ صحیح او پوچھا بادشاہ آکھے ہاں راضی ہیں وہ آکھے نہ آکھے بلا رننا کیوں ہی آکھے رننا اس واسطے ہیں کہ یا اللہ ایک جان دیتی ابھی اوہا ویندی پئی ہے 1000 ہویا تیرے نا تو قربان کر سبحان اللہ 1000 ہویا تیرے نا تو قربان کروں ہا یہ ایک جان ہے یہ ختم تھی ویسی قصہ مک ویسی تو 1000 دے میں ہا تا 1000 اساں قربان کر چھوڑوں ہا ہن حضرت صحابی رسول 19ویں سپارے دے وچ ذکر ہوئے آپ مسلمان ہوئے تے ماں کو پتہ چلیا ماں حلی کافر ہے آپ مسلمان ہوئے تے جس وقت ماں کو پتہ چلیا تے ماں آکھیا پتر جب تک اپنے ڈاڈے دے دین دے واپس نہ ولدا نہ کچھ کھاساں نہ کچھ پیساں دھوپ دے بیٹھی راساں اتھے ہی مر ویساں آپ حضور دی بارگاہ حاضر تھے اما میری ایویں آدھی ہے اے جڑے اج اساں لقمہ ہلائی ودو نا ماں باپ دی ہر گال مننا تے ماں باپ دے اگوں اف کرنا جڑا ٹھیک ہے نہیں حالانکہ شریعت جے ماں باپ اگر اسلام دے خلاف گال کرن دا تو نہ من اگر اسلام دے مطابق گال کرن دا ول تو من کیونکہ ماں باپ دی ہر گال کو مننا کفر ہے ہر گال کو کیونکہ انہاں دے کئی اسلام دے خلاف تے کئی مطابق ہونے اس واسطے جیڑیاں مطابق ہیں من گن تے جیڑیاں مخالف ہیں وہ تو پیچھے ہٹ وہ تو کیا کر سہیں پیچھے ہٹ ون ہن کیا ہویا صحابی رسول آپ حضور دی بارگاہ حاضر تھا حضور فرمایا اما دی خدمت کر بھاویں کافر ہے لیکن گال ہے اما دی گال نہ منی اسلام تو نہ ہٹی ہن کیا تھا آپ جناب اعلیٰ ظہر دی نماز پڑھ دے واپس آمدے پین اما دھوپ وچ بیٹھی ہے تے اما آدھی ہے ایویں بیٹھی راسا نہ کھاسا نہ پیسا مر ویسا لوگ اکھیسن ماں دا قاتل ہے لوگ اکھیسن ماں دا قاتل ہے آپ فرمایا جلال آ گئے صحابی ہیں کیونکہ وہ غیرت وڑ چکی ہے اندر اسلام اندر وہ بوٹی بنا چکا تے آپ نے فرمایا ماں اللہ تے کو 1000 جانا دے وے ہک ہک کر کے میری آنکھیں دے سامنے کڈھے میں حضور دے دین تو ماسا نہ ہٹا 1000 جانا ملن تے کو سکی ماں کو آدھا پیسہ بھی 1000 جانا ملن 1000 جانا تو بعد ہک ہک کر کے خدا کڈھے نا میں نہ چھڑے سا نبی سرکار دا دامن تے سجنا جنا تھامے ہے اج دیکھ دا صحیح اللہ وحدہ لا شریک مولا نے رنگ لا چھوڑے ایک نبی سونے دا دین تا سبحان اللہ لیکن گالے اساں اس نا دی عزت کیویں پیراں چ رو لی ہوئی اساں اس نا دی ہر جنازے تو بعد مولوی سمجھیں دے اے تکبیر تو بعد ایویں پڑھائے جبکہ اساں روز جنازے پڑھتے کنوں ولائی سا کو جنازہ یاد نہیں اگر اسلام دی قدر ہوندی نا سارے کنوں نماز نہ چکے ہا کیونکہ ساکو پتہ ہویا سارے پیو ڈاڈے سارے اسلاف سارے بزرگ ہیندے وچ خون کتنا دے گئے ایک حدیث واسطے صحابی حضرت عبداللہ بن ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ ابو ایوب انصاری
آپ جناب اعلیٰ ایک حدیث واسطے آپ پیدل ایک مہینے دا سفر کر کے تصدیق کرن واسطے اس حدیث تے ایک صحابی دے کول گئے. ایک مہینہ پورا آپ نے اپنا نال راشن چاہتا ایک سواری خریدی ہوں دے اتر رکھتے ایک تصدیق واسطے ایک حدیث تو تے دیکھ ہزاراں حدیثاں سنڈی شام سن دیں سارے اتے جوں بھی نہیں گزر دی جوں تو بھی نہیں ہوندے کیوں اساڑے ضمیر مر گئے. او جس وقت رسول اللہ دی ذات صحابہ اتے قرآن پڑھ دیا نا تے جرا اٹھر دیاں جرا سینے چ اتر دیاں جرے دکھ چاہ دے آنے ہن تو حضور کن قرآن سنن ہا تے ولا جرا ہے جناب اعلیٰ دل دھویج ونے ہا دل دھویج ونے ہا گھر پاک تھی دے ونے ہن. او کہنے آکیا خوب آکیا کہ حضرت سیدنا یوسف پاک کو جائیں ڈٹھا او جناب اعلیٰ 3 مہینہ دے بکھے رج گئے جائیں محمد عربی کو ڈٹھا وہ قیامت تک رج قیامت تک رج گئے جنہ رسول پاک کو ڈٹھا. تے سجنا اساں اس نبی پاک سرکار دی امت ہیں کہ جنہ کو آکھیا گیا تساں سب دے سردار بھی ہیوے تے سب دے گواہ بھی ہیوے اور سب دے اس وقت جناب اعلیٰ گواہی تمام امتاں دی دیون والے ہو. لیکن اج ساری حالت دیکھ اساں قرآن دی کیا قدر کیتی ہے. ونیو مسجداں دے اندر الماریاں دی زینت ہے امدا بالکل کہنی چوک کچہریاں اچ باسوں اتھے ساڈے مناظرے حسن مناظریاں دے وچ کیا ہوسی ہن سنی ذرا توجہ دے نال. نبی سونے دا ایک صحابی حضرت عبداللہ بن سلام عبد السلام بھی آکھیا میں دے آپ صحابی اے عالمہ دا یہودی ہوے یہودیاں دا بہت بڑا وڈا عالم ہوے تے جت میرا پاک محبوب مکے تو ہجرت کر کے مدینے گئے نا سہی تے آپ دی گھوڑی اتھیں پجی ابو ایوب انصاری دے گھر دے کول تے یہودی جرے نا سارے اب تے ہی عالم کو عبداللہ عبد السلام پاک کو گھن کے آ گئے آکھا لگے کہ تے کو اساں بڑا پیسہ کھوائے تو یہودیاں دا سب تو بڑا عالم ہے جل نبی پاک مسلمانہ دا نبی آ گئے ہوں دے کن کوئی ایسے مسئلے پوچھ او کو ناویں دے ساری بلے بلے تھی ونے سنا ہے ساری بلے بلے تھی ونے جیرے ٹائم آیا تے حضور دا چہرہ ڈٹھو پچھلیاں کو آدے بابا یہ کوڑے دا چہرہ کہنے وے یہ کوڑے دا چہرہ کہنے وے یہ کوڑے دا چہرہ کہنے وے دیکھ کے کلمہ پڑھ گی دوسی. ہن میرے پاک نبی دا دور مکیا حضرت ابو بکر دا دور مکیا عمر سائیں ممبر رسول دے اوتے بیٹھن تھا عبداللہ حضرت عبد السلام تلے بیٹھن تھا سامنے صف دے اوتے مسجد نبوی دے تے ایویں تلے نگاہ جھکائی بیٹھن تے عمر سائیں آدن عبداللہ بن سلام اے دس تیرے کن کوئی سوال پوچھاں اے دس تیرے کن کوئی سوال پوچھاں آکے حضور پوچھو آپ فرمائے اے دس حضور دی رسالت دے بارے کیا عقیدہ کیا ایمان رکھے نے حضور دی رسالت دے بارے. ہن صحابی کیا آدھے پہن آج اے میں الفاظ جرا بلیندا پیا نا اے جڑے لوگ ماندے نا چوک کچہریاں دے اندر اے بندے نال سلام کر یا گال کرائے تو کو جواب دے ونن دا آپ نے آکھیا آپ فرمایا کہ میں اے آ سکدا اے آکھ سکدا صحابی آدھے پہن اے آکھ سکدا کہ میری گھر والی غیر دا نطفہ چاہیے ہوئے میں آکھ سکدا میرا پتر حرامی ہو سکدے واضح الفاظ ہیں میں آکھ سکدا میرا پتر میرے نطفے چ نہیں غیر دے نطفے چ ہو سکدے پر میرے محبوب دی رسالت وچ کوئی شک ہے. صحابیاں دا یہ عقیدہ کہ جناب اعلیٰ ساری اولاد ہو سکتی ہے غلط ڈیفالٹ فرق ہو سکدے پر نبی سرکار وچ کوئی فرق نہیں. آپ تے کسی وصف وچ کسی اوصاف دے اندر کسی صفت وچ کوئی مطلب کہ شک نہیں کوئی شے نہیں. تے اے دیکھ اج اساں دے جڑے ملاں ودن تھے او کیا حضور دی ہر صفت تے شک پاتی کرے کوئی یاد نور ہے کوئی یاد بشر ہے کوئی یاد نانا دوہے چیزاں ہیں کوئی یاد ایک شے وی گئے کوئی یاد نبی ای کا نہ نبی اون کا نہ کوئی یاد نبی گناہگار ساری طرح بشر ہا ساری طرح کھاندا ہا ساری طرح گھر والیاں نال زندگی گزریندا ہا ساری طرح باندا ہا ساری طرح کوئی اے بھی کتابیں لکھی پین بھریاں پین کوئی آدن اندے دو ہاتھ کوئی سادے دو ہاتھ اندے دو اکھی سادے دو اکھی اندہ جناب اعلیٰ ایک نک سادہ ایک نک کوئی ایسے لوگ بھی اس دنیا کے ویگان ہیں لیکن سجنا صحابہ اکرام دا کیا عقیدہ ہا او آدھا تن من ہر شے قربان حضور دی ذات ہر صفت کو منے تے سارے واسطے بھی اساں سنیا واسطے بھی ضروری ہے اساں سب واسطے بھی ضروری ہے کہ اساں حضور دی کسی صفت کیونکہ وہ ایسی ذات ہے کہ صدیق اکبر عالم ارواح وچ حضور نہ عالم عالم برزخ وچ حضور نہ عالم دنیا وچ بھی حضور نہ عالم
تے جس وقت صدیق کا وصال ہون لگے تے مولا علی سرکار نے آ کے کان جا کے علی پاک نے فرمایا اے دس حضور دے نال غار وچ وی رہی، حضور دے نال جنگلاں وچ وی رہی، حضور دے نال اعلان نبوت کروں پہلے بھی رہی، دس مقام رسالت سمجھ آئی بھی یا کہنے بھی آئی؟ آپ فرمایا نا میرے کو مقام رسالت سمجھ نہیں آئی، کیونکہ مقام رسالت اے دا وڈا مقام تے دس صدیق اکبر کو سمجھ نہیں آئی تے او مولوی جرا 5000 تنخواہ دے کھڑے نہ دے میں 2 مہینے تے چھوڑ ونجے مسجد وی وہ کو سمجھ آ گئی وہ کو سمجھ آ گئی ہے نہ سجنا نہ مولوی کو کیویں جبکہ ایڈی وڈی ہستی آدی ہے او وراء الورا ہے، اس واسطے تو نقص عیب نہ کڈ، بس سارے بزرگاں فیصلہ مکاری تے آخری گال بھی انہاں آکھے کہ نبی کو خدا نہ آکھ، نبی کو خدا دا پتر نہ آکھ، باقی جیری شے ہی دی صفت بیان کریں، نہ حرامی بھی نہ جناب اعلی گناہ بھی تے نہ کفری۔ اگر آپ کو ہماری ویڈیو اچھی لگی تو ویڈیو کو لائک کریں، چینل کو سبسکرائب کریں اور کمنٹ میں اپنی رائے کا اظہار لازمی کیجیے گا۔